او قیدن بی بی میری سین صلاحت سر چاہے اس بچی لے پاس بیٹھے جی یہ بچی دیکھے دے قیدن بی بی میں نے سلام ہوئی مجبور اتھانا السلام دی پھینا دی میرا بھی سلام بچی دوجہ سوال کر کے آدھے قیدن بی بی تیرا وطن بی بی آدھے بسم اللہ الرحمن الرحیم مدینہ محمدہ وطن لیوں بچی تریجہ سوال نے کیتا مومن دے دل تے نشتر چل ویندہ ہے ای بچی دیکھ کے آدھے بابا جی تو جو ایڈی چھوٹی عمر اچ کہہ دیں تے تیرا بابا کتھا رہا ہے بی بی آدھی مارا گئے کہ مارے مسلمانہ کتھا مارنے کربلا کتنے مارنا لیں بی بی آدھی نولا بچی دی آواز بیاں دی بی بی تیرے پیو دے بلا کوئی نہیں بی بی آدھی کتار بلا ماندی آئی میں دے پیو دے بلا جننا بازا پانی بھرن گیا پانی آیا میرا چاچا جی نوکران اللہ گواہ وطن آلے او بچی دے کیا دیا ہے کہ دے بی بی او دتے دے پیو دے بنا ہے تیدا اپنا بنا کوئی نا بی بی آدھے میں دا سونا بنا جننا اکبرا او مسلمانا او قضی تلایا او دے ٹرن دی دے رہی ہے میرا بابا ٹرنا سکتا میرا بابا دے جواب دے غریب بابا نوکران ختم اللہ گواہ وطن آلے ہو بچی ہی قدم چاہے بچی آدھی قیدن بی بی او سامنے میرا بابا کھڑے ہیں میرے بابے کو جلدی ہے ود میں تیرے کو ضرور اچھا وطن آلیوں بچی قدم جائے بچی نو کو خیال جائے واپس آئیے بچی آدھی قیدن بی بی متوں نجائے تیرے کنا دو خون نہیں رک دا بی بی آدھی پچھئی دوا تھوڑی دیر تینو وطن دے حال دینیا بی بی آدھی وطن مدینے تے سونے وردے پایا سے ایک دیارے میرا بابا سفر ویندہ پیا میں کنڈے کیا دا بیٹا میں سفر ویندہ پیا تیرے واسطے کیڑی شے گناوا میں کہ بابا میں نو دور چنگے لگ دینے میرے واسطے جوڑا دورا دا گھنوا ہے بچی آدھیاں ہیں قیدن بی بی پیو تب بوایا نہیں وقت لہائے کہیں بی بی آدھی شام غریبا میرے پیو دے قاتلہ میرے دلہا کی دین بچی آدھی قیدن بی بی دور میں بھی تپائی بیٹھیاں دور پیندی میا پا لہندی میا پا دور پاون دے لہاون دے نال کنا تو خوت نہیں آدھا رونی اسلا دی بھیڑ رو رو کے آدھی ہے دور ان نہیں لائے جیوے پہ ویدے او دور ہن خواہ سیمان دے ہاتھ پا کنا